لواں گا قدرتی آواز جنت چھڑنی پوے گی عرض کی تھی یا اللہ چھڑ دیواں گا فرمایا 350 سال سجدے وچ رونا پوے گا عرض کی تھی یا اللہ رو لواں گا فرمایا پتر دی جدائی سہنی پوے گی عرض کی تھی یا اللہ سہ لواں گا فرمایا یوسف بن کے مصر دے بازاراں وچ وکنا پوے گا عرض کی تھی یا اللہ وک جاواں گا فرمایا اگ وچ چھالاں مارنیاں پین گیا عرض کی تھی یا اللہ مار لواں گا قدرتی آواز سولی چرنا پوے گا عرض کی تھی یا اللہ چر جاواں گا فرمایا اگ وچ چھالاں مارنیاں پین گیا عرض کی تھی یا اللہ مار لواں گا فرمایا گرم پتھراں تے لیٹنا پوے گا عرض کی تھی یا اللہ لیٹ لواں گا فرمایا پتر دے حلق تے چھری چلانی پوے گی عرض کی تھی یا اللہ چلا لواں گا فرمایا رب دا حکم مننا پوے گا عرض کی تھی یا اللہ من لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا عرض کی تھی یا اللہ آ جاواں گا قدرتی آواز 18 سال دا پتر دینا پوے گا عرض کی تھی یا اللہ دے لواں گا فرمایا 6 سال دا پتر دینا پوے گا عرض کی تھی یا اللہ دے لواں گا عباس دے بازو کٹانے پہن گئے عرض کی تھی یا اللہ کٹا لواں گا فرمایا قاسم دا سینہ چھلی ہوندا ویکھنا پوے گا عرض کی تھی یا اللہ ویکھ لواں گا فرمایا سکینہ پیاسی روندی ویکھنی پوے گی عرض کی تھی یا اللہ ویکھ لواں گا فرمایا انہوں محمد دا بچپن لٹیا ویکھنا پوے گا عرض کی تھی یا اللہ ویکھ لواں گا فرمایا کربلا ڈیرے لگانے پہن گئے عرض کی تھی یا اللہ لگا لواں گا 10 محرم نو قربانیاں دینیاں پہن گیا عرض کی تھی یا اللہ دے لواں گا قدرتی آواز نیزے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی تھی یا اللہ پڑھ لواں گا قدرتی آواز جے تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کو سجدے نہ کراوا مینوں محمد رب کون آکھے قدرتی آواز ہے بندے جے تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں تے مینوں محمد رب کون آکھے گا محمد رب ایدہ ہی رنگ میاں صاحب نے قلم اٹھائی تے بڑا مٹھا جا ترجمہ پیش کیتا چلیے میاں صاحب دے دربار تے عارف سلطان نے فرمایا عاشق ہوئے کماوے دل رکھے واگل پہارا ہو دل رکھے واگل پہارا ہو کنگا تھرت مول نہ ملے آپ مارے پینڈے بے حساب ہو منصور جائے چک سولی چارے جرے واقف کل اسرار ہو سر سجدے نہ چکیے باہو پاوے کافر کین ہزارہ سر سجدے نہ چکیے باہو پاوے کافر کین ہزارہ ہوں میرے ملت نوجوانوں تلوارہ ہوندی نے 2 مولانا روم فرماتے ہیں تلوارہ ہوندی نے 2 ایک ہوندی ہے لوہے دی تلوار ایک ہوندی ہے عشق دی تلوار فرق کی ہے فرق اے ہے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو 2 کر دیندی ہے تے جتھے عشق دی تلوار چل جاوے 2 نو 1 کر دیندی ہے اے لوہے تے عشق چ فرق ہے جتھے لوہے دی تلوار چلے ایک نو 2 کر کے رکھ دیندی ہے پر مولانا روم فرما دے نے جتھے عشق دی تلوار چل جائے نا اوتھے 2 نو 1 کر دیندی ہے تے میں آج اس عشق دا تذکرہ کرنا ہے
جنہیں دو نو ایک کیتا ہے۔ حضرات دی وقار 20 محرم الحرام یوم وصال امام العاشقین امام المتقین حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ۔ اج میرا دل پیا کردہ ہے کہ آج جرا اسی بلال حبشی دی سیرت دے حوالے نہ کچھ گفتگو کر لیے۔ حضرات دی وقار سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ بعض علماء نے لکھیا کہ مکہ مکرمہ دے اندر پیدا ہوئے اور ہجرت مدینہ تو تقریباً 43 سال یا 27 سال لکھیا گیا۔ آپ دی ولادت جری ہے وہ مکہ مکرمہ دے اندر ہوئی ہے، لیکن بعض نے کی لکھیا کہ مکہ مکرمہ دے قریب ہی ایک گاؤں سی، اس علاقے دے اندر آپ دے والدہ نا رباح اور والدہ نا حمامہ۔ حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ نو جدوں عبداللہ بن جدعان نے خرید کے لیاندہ نا، عبداللہ بن جدعان نے بلال حبشی نو خرید کے گھر لیاندہ تے گھر لیا کے کہنے لگا کی کرے گا۔ بلال حبشی کہنے لگے کہ جو میرا مالک کہے گا میں کر لواں گا۔ عبداللہ بن جدعان کہنے لگا کہ کوئی کام کرنا آندہ ہی، کہنے لگے گا کہ جو میرا آقا جو میرا مالک کہے گا میں کر لواں گا۔ عبداللہ بن جدعان کہنے لگا کدی کوئی غلامی کی تھی یا؟ بلال حبشی کہنے لگے کہ میں غلام، میرا ابا غلام، میرا دادا غلام، میری ماں جری ہے وہ بھی لونڈی، میں دادا پر دادے تو غلام ہاں، جو میرا مالک کہے گا میں کر لواں گا۔ عبداللہ بن جدعان بلال حبشی نو کہنے لگا کہ کل تو نا اے میرے اونٹ نے بکریاں نے انہاں نو لے کے نا اے مکے دی جری چراغ ہے اے دی اندر جا کے چرانا کرنا، اور نال رات نو تو آٹا پیسنا کرنا، چکی چلانی کرنی ہے۔ تے بلال حبشی دے دل چ خیال آیا میں غلام ہوں، غلام ہوں دے ناتے سب کچھ کرنا پنا ہے، دنے اونٹ چارنے نے، رات نو جڑا چکی پیسنی کرنی ہے، جو کچھ میرے مالک نے کہنا کرنا پنا ہے۔ میری ملت دے نوجوانوں انہاں حبشیوں اور رب نے رنگ کالا آواز بڑی سونی دیتی ہوندی ہے، آواز بڑی سونی دیتی ہوندی ہے۔ جیرے ویلے اگلا دیارہ آیا سیدنا بلال حبشی نے اونٹھاں دی مہار پکڑی تے ٹرے ٹرے مکے دی چراغاہ دے اندر چلے گئے۔ مکے دی چراغاہ دے اندر سارا دن اونٹ چار دینے، نالے دنیا دے نغمے پیا پڑ دینے، دنیا دے نغمے پڑ دینے۔ میری ملت دے نوجوانوں جیرے ویلے بلال حبشی اونٹ لے کے جیرے ویلے چراغ گل وکے گئے نے، بلال حبشی دے دنیا دے نغمے پیا پڑ دینے، جیرے ویلے دنیا دے نغمے پیا پڑ دینے، ادھر بلال حبشی دی آواز پہاڑاں نے ٹکرا کے فرشتیاں دے کرنا چ جاندی ہے۔ فرشتے کہندے نے یا اللہ اے کڈا سونا ہے، اے دنیا دے نغمے پیا پڑدا ہے۔ اللہ نے فرمایا فرشتیوں ٹھہر جاؤ، ایک میرا یار آوے گا، میں نو اپنے یار دی غلامی دواں گا، پھر آواز اے دی ہوے گی، نغمہ ساڈا ہوے گا، پھر رب بھی سنیا کرے گا، جگ بھی سنیا کرے۔ اللہ نے فرمایا فرشتوں ٹھہر جاؤ، ایک میرا یار آوے گا، میں اپنے یار دی غلامی دواں گا، پھر کی ہوئے گا کہ آواز ایدی ہوئے گی، نغمہ ساڈا ہوئے گا، رب بھی سنیا کرے گا، جگ بھی سنیا کرے گا۔ او بلال حبشی، او بلال حبشی جرا یار دی خاطر مارا خاندہ رہا ہے، صبح ہوتی ہے شام ہوتی ہے، یہ زندگی یوں ہی تمام ہوتی ہے۔ بلال حبشی نو پتہ سی ہن اسی دن بھی کام کرنا ہے، رات بھی کام کرنا ہے۔ میری ملت دے نوجوانوں عبداللہ بن جدعان بلال حبشی کو کام بھی کرواندہ ہے، نالے ظالم ظلم و ستم بھی کرواندہ ہے، اتنا ماردہ کہ بلال حبشی نو مار مار بے ہوش کر دیندہ ہے، بے ہوش کر دیندہ ہے۔ میری ملت دے نوجوانوں
ایک مرتبہ عبداللہ بن جدعان ایک اور غلام لے کے آیا جدا نام سی عمار بن یاسر. عمار بن یاسر نو سارا دن مار دینے تے رات نو مار کے نا حضرت بلال حبشی دے کمرے چ سٹ دیتا تے کہن لگا بلال تو بھی انو ساری رات مارنا. لیکن بلال دی عمار بن یاسر نہ یاری لگ گئی. جھرے ویلے عبداللہ بن جدعان چلا گیا تو رات ہوئی تے عمار دے کول آیا تے کہن لگا کہ عمار میں تینو مارنا نہیں، تو میرا یار ہے، پر اے دس اے ظالم تینو کیوں پہ مار دے، کیوں مار دینے. ایک دن عبداللہ بن جدعان دا جنہا دوسرا غلام عمار بن یاسر سیدنا بلال حبشی دے کول آیا تے آن کے بلال حبشی دے قریب بیٹھا تے سامنے گلی چے مصطفیٰ گزرے، کملی والے گزرے تے عمار بن یاسر نہ ویکھی جا رہے، ٹک ٹکی لگا کے اکھا جما کے کملی والے دا رخ انور دی زیارت کری جا رہے. تے بلال حبشی کہنے لگا کہ یہ کون ہے؟ کہنے لگا یہ نبیان دا سردار، یہ دا نام محمد ہے، یہ کعبے دے متولی دا پوتر آئے. کہنے لگا یہ دی صورت بھی بڑی سونی تے یہ دی سیرت بھی بڑی سونی ہے. تے جدوں انہاں ظالماں نے عمار بن یاسر نو مار کے کمرے چ سٹیا نا تے بلال حبشی گیا تے کہنے لگا عمار تو میرا یار ہے، میں تینوں مارنا تے نہیں، پر اے مینوں دس اے تینوں کیوں پہ مار دے؟ عمار بن یاسر کہنے لگا یار بلال میں کی دساں، میں کہنا رب ایک ہے، لیکن اے مکے دے جڑے کافر آنا ظالم اے نہیں مان دے، اے کہندے نے رب ایک نہیں، اے جڑے کعبے دے اندر 360 بت نے اے سارے ساڈے رب نے. تے میں کہنا نہیں رب ایک ہے، دوسرا رب نہیں ہے. تے بلال کہنے لگے عمار یار تو مار کھان والے کام آپ ہی کرنا ہے، یار ذرا سچی دس آج جڑے کعبے دے اندر 360 بت نے اے ساڈے کام نہیں کر دے او ایک رب کیویں کام کرے؟ حضرت بلال حبشی نے ہلے کلمہ نہیں پڑھے. عمار بن یاسر نو کہنے لگے کہ یار تینوں آپ نہیں پتا 360 رب جڑے نے او ساڈے کام نہیں پیا کر دے، ایک رب کیویں کام کرے گا؟ تے تینوں کنے دسیا ہے؟ میرے ملت دے نوجوان جڑے ویلے بلال حبشی نے پوچھا عمار تینوں کنے دسیا ہے؟ عمار کہنے لگا بلال او جڑا سونا گلی چپیا گزردا سی مینوں اونے دسیا ہے رب اکوئی ہے، رب اکوئی ہے. بلال حبشی سوچی پہ گئے نے. عمار بن یاسر بلال دے کندھے تے ہاتھ رکھ کے کہنے لگے بلال کی پیا سوچنا ہے؟ کہنے لگا عمار یار عقل کم نہیں کردی، رب ایک ہوئے گا، پر جے او سونا کہندا ہے پھر اکوئی ہوئے. بلال حبشی کہنے لگے عقل نہیں ماندی کہ رب ایک ہوئے گا، پر جے او سونا کہنا ہے پھر ایک ہی ہوئے گا، پھر ایک ہی ہوئے گا. میری ملت دے نوجوانوں سیدنا بلال حبشی اور عمار بن یاسر نے جڑے ویلے سیدنا ابوبکر صدیق دے ہتھاں چ ہاتھ دے کے کلمہ پڑھیا نا مصطفیٰ دی غلامی چ آگے جڑے ویلے غلامی چ آئے بلال حبشی تے عمار بن یاسر ٹرے ٹرے مکے وال گئے جا کے او جتھے انہاں دے بت سی نا انہاں تو سب تو وڈا جڑا انہاں کافراں دا بت سی حضرت بلال حبشی نے جا کے اس بت دے منہ تے جا کے تھکیا تے جڑے عبداللہ بن جدعان دے نال رہن والے ساتھی سن انہاں نوں پتہ چلیا تو او دورے دورے گئے تے جا کے کہنے لگے عبداللہ کتے محمد دا کلمہ نہیں پڑھ لیا؟ کہنے لگا کہ کی ہویا ہے؟ کہنے لگا او جڑے تیرے دو غلام نے عمار تے بلال او ساڈے کافراں نوں برا بلا پیا کہندا ہے، ساڈے بتاں نوں ساڈے خدا نوں برا کہندے او جا کے ساڈے بتاں دے منہ تے تھوک دے پے نے کتے تو محمد دا کلمہ نہیں پڑھ لیا؟ حضرت دی وقار اس دن عبداللہ بن جدعان نے 100 اونٹ اپنے بتاں دے نا دے قربان کیتے اس واسطے کہ کوئی مینوں اے نہ کہے کہ مسلمان ہو گیا ہے، میں پکا کافر ہاں، اپنا کافر ہوندا ثبوت دیندا پیا ہے. تے جیرے ویلے
سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ انہا ظالمہ نے سر دے والن تو پکڑ کے جنجور کے لے کے مکے وال آئے نا آن کے مکے دے چونکا چے لٹکا کے مار دینے تے قریب سانی حضرت ابو بکر صدیق پیا گزر دینے ابو بکر صدیق گزرے نے تے ابو بکر صدیق کہنے لگے بلال یار ایک کافر تینو مار دینے تو انہا اچھا ہو کے نہ لینا ہے محمد دا تو دل وچ نہ لے لیا کر دل وچ لے لیا کر تے بلال حبشی نے ابو بکر صدیق تے منہ وال ویکھیا تے کہنے لگے ابو بکر وچوں ہور تے بارو ہور ہو جاواں کر کے محمد نہ عشق تے عشق دا چور ہو جاواں وے وچوں ہور تے بارو ہور ہو جاواں کر کے محمد نہ عشق تے عشق دا چور ہو جاواں کہنے لگے ابو بکر اس نہ نہیں ہو سکتا اس نہ نہیں ہو سکتا میری ملت نوجوانوں ایک پاسے مکے دا کافر اور چودری جیرا 8 کلو سونے دا مالک ہے ایک پاسے ٹوٹی ہوئی جتی پان والا میرے نبی دا عاشق بلال حبشی ہے جیرے ویلے بلال حبشی نو کافر مار دے سن تے کہندے سن تو محمد دا کلمہ چھڑنا کہ نہیں چھڑنا بلال حبشی اکھاں چا اکھاں پا کے کہنے گے ظالموں نہ چھڑنا تے کی کرو گے نہ چھڑا دے کی کرو گے میرے ملت دے نوجوانوں سے نہ بلال حبشی نو کافر لٹکا کے پیا مار دینے نالے کہنے نے بلال دس محمد دا کلمہ چھڑنا کہ نہیں چھڑنا حضرت بلال ہس کے کہنے نے ظالموں نہ چھڑا دے کی کرو گے کہنے لگے تیری جان کڑ لواں گے بلال ہس کے کہنے لگے کڑ دو میری جان کڑ لو جیر محمد دا دیتا ایمان ہی نہیں رہنا میں رب دی دیتی جان کی کرنی سیدنا بلال حبشی کہنے لگے کٹ دے میری جان کر دے یہ محمد دا ایمان ہی نہیں رہنا میں رب دی جان کی کرنی ہے رب دی جان میری ملت دے نوجوانوں او بلال حبشی انہا ظالمی دے اکھاں وچ اکھ پاک گل کر دینے اے او سن کہ جیرے اپنے مالکاں دے اگے بول دے بھی نہیں غلام مالک اگے بولن نا اکھ اٹھا کے تے مالک جیرے اپنے غلاماں نو مار دینے تیری اتنی جرت کہ تو اپنے مالک اگے بولنا بلال حبشی نے ماں نے توڑ کے رکھ دیتا کہنے لگے کہ مالک تے غلام ایک جیسے نہیں ہو سکتے بلال حبشی نے کہا ایک جیسے ہوت نہیں سکتے پر میرا یار کہندہ ہو سکتے نے میرا یار کہندہ ہو سکتے نے میری ملت دے نوجوانوں مکے دے ایک محلے چاتی ماری ہے اور ذات دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے او دا لباس بڑا حسین و جمیل ہے او دا چہرہ بھی بڑا خوبصورت ہے اللہ فرمایا سانو سونا نہیں لگدا عرض کی تھی یا اللہ تینو سونا کی لگدا ہے اللہ فرمایا تبت یدا ابی لہب وتب اللہ نے فرمایا مرکز ایک محلے چاتی مارو گے تانو بڑا چودری نظر آوے گا وہ 8 کلو سونے دا مالک ہے وہ دا لباس بڑا حسین و جمیل ہے وہ دا چہرہ بھی بڑا خوبصورت ہے وہ 8 کلو سونے دا مالک ہے وہ مکے دا چودری ہے وہ مینو سونا نہیں لگدا مکے دے دوسرے محلے چاتی مارو گے اور ٹوٹی ہوئی جتی پان والا ہے وہ دا لباس دار ہے حالت زلفگار ہے چہرے تے گرد و غبار ہے قدرتی آواز ہے اے دے نالی پیار ہے کیونکہ اے دا نا بلال قدرتی آواز ہے اے دے نالی پیار ہے کیونکہ اے دا نا بلال ہے عشق اپنے فیصلے کرانچ برائی دلیرے جدو بابا بلے شاہ نے حضرت بلال حبشی دا عشق ویکھے نا تے بابا بلے شاہ نے قلم اٹھائی تے قلم ہی توڑ کے رکھ دیتی تے بابا بلے شاہ فرماندے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قرآن خدا بے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قرآن خدا اے جتے چاہوے جھکا دے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا ویکھدا
جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا میری ملت دے نوجوانوں بلال حبشی نے دنے بھی مارا کھانیاں رات بھی مارا کھانیاں کملی والے نہ عشق ہو گیا ایسا عشق ہو گیا کہ کافریں دی اکھاں چ اکھ پا کے بلال گلاں کردا ہے بلال حبشی او بلال حبشی جنہوں مصطفیٰ کریم علیہ السلام نے مدینے دا مؤذن کرا دیتا کعبے دی چھت تے چڑھ کے میرے نبی نے بلال دا ہاتھ پکڑ کے کعبے دی چھت تے کھڑا کر دیتا میرے نبی نے فرمایا بلال اج کعبے تے چڑھ کے اذان دے او مؤذن رسول او میرے نبی دا عاشق او میرے نبی دا عاشق اونا ظالم نے جدو اکھ چ اکھ پا کے گل کیتی نا تے میرے نبی دے عاشق نے اونا غلام دا مان ہی توڑ کے رکھ دیتا تے او بلال جدو کافریں چ اکھاں چ اکھ پا کے گل پیا کردا نا تے بلال مکے دی گلی چ نا آکر کے پیا ٹردا ہے تے کسے نے آن کے دسے کملی والیا بلال مکے دی گلیاں چ آکر کے ٹردا ہے میرے نبی نے فرمایا بلاؤ بلال جدو بلال نو پیغام ملیا بلال ٹورے نبی کریم علیہ السلام دی بارگاہ چ آئے آن کے عرض کر دینے کملی والیا انہا راواں تو صدقے جاواں جنہا راواں تو تیرا پیغام آ گیا ہے کملی والیا انہا راواں تو صدقے جاواں میرے نبی نے فرمایا بلال تینوں رب دی ایک آیت نہ سناواں رب دی ایک آیت نہ سناواں میری ملت دے نوجوانوں بلال حبشی نے ہاتھ جوڑ کر کی تھی کملی والے سناؤ میرے نبی نے فرمایا کہ بلال اللہ قرآن پاک شاف رپیا فرماندہ ہے وَعِبَادُ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ سَلَامًا جڑے رب دے بندے ہوندے ہیں نا وہ کسے جاہل نہ کلام نہیں کر دے کسے جاہل نہ کلام نہیں کر دے جدوں کو جاہل ملے نا تو انہوں کی کہندے نے قالو سلاما سلام کر کے گزر جاندے نے تو بلال حبشی کہنے گا جی یا رسول اللہ جی لبیک ٹھیک ہے یا رسول اللہ میرے نبی نے فرمایا بلال ہوں دوسری آیت سناواں کہنے گا جی یا رسول اللہ سناؤ میرے نبی نے فرمایا اللہ فرماندہ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحَا جیرے رب دے بندے ہوندے نا اس زمین تے آ کر کے نہیں چل دے بلال حبشی پھر کہیں گے جی یا رسول اللہ ٹھیک ہے لبیک یا رسول اللہ تے بلال حبشی ہاتھ جوڑ کر عرض کرنے کملی والیا توڑا حکم تے میں مان لیا پر مینوں کیوں بلایا میرے نبی نے فرمایا بلال مینوں پتہ چلیا تو مکے دی گلیاں چ آ کر کے ٹرنا ہے تو آ کر کے ٹرنا ہے کیوں آ کر کے ٹرنا ہے حضرت بلال حبشی دیاں چیخاں نکل گئی بلال حبشی فرماتے میرے پیرا تھلو زمین نکل گئی میرے نبی نے فرمایا آ کر کے کیوں ٹرنا ہے کیوں آ کر کے ٹرنا ہے حضرت بلال حبشی ہاتھ جوڑ کر دے کملی والے مینوں آکر تو سائیں دسیاں نے کملی والے جدوں کو مکے دی گلی چ ویکھنا وا او ظالم جھوٹے ہو کے آ کر دے نے کملی والے اندروں عشق دی آواز آندی ہے کہ بلال آ کر بلال آ کر بلال آ کر بلال جھوٹے ہو کے آ کر سکدے نے تو سچا ہو کے بھی آ کر سکنا بلال حبشی کہنے لگے کملی والے اندر تڑ عشق دی آواز آندی ہے بلال آ کر بلال آ کر بلال جھوٹے ہو کے آ کر سکتا تو سچا ہو کے نہیں آ کر سکتا تو سچا ہو کے نہیں آ کر سکتا میری ملت دے نوجوانوں بلال حبشی آ کر کے گلیاں جو ٹر دینے کیوں انہاں دے اندر عشق مصطفیٰ ہی انہاں ظالمہ دے نال آ کر کے سینہ تان کے گال کر دے رہنے کیوں کر دے رہنے کملی والے دی بارگاہ چ آ کے دس دیتا بلال نے کملی والیا او تے کافر ہے نا او تے رب دے نافرمانے کملی والے تاڑے بھی نافرمانے اگر وہ تاڑے تے رب دے نافرمان ہو کے اور جھوٹے ہو کے آ کر سکتے ہیں میں رب دا بندہ سچا ہو کے نہیں آ کر سکتا میں سچا ہو کے بھی آ کر سکنا تے عاشق نے بڑی مٹھی جی گل کیتی ہے عاشق کہندا ہے عشق ایویں سوکھا نہیں اے سجنا نبھائیدا بے عشق ایویں سوکھا نہیں اے سجنا نبھائیدا عشق ایویں سوکھا نہیں سجنا نبھائیدا بے کدے کدے دید لئے سول جر جائیدا
वे कदे कदे दीद ले सुल चर जाएदा वे कदे कदे दीद ले सुल चर जाएदा कदे कदे दीद ले सुल चर जाएदा। हज़रात दी वकार आओ बिलाल हबशी तेरे मेरे नबी दी मजलिस लगी। मेरे नबी ने फरमाया किसी ने आके दसिया कमली वालिया बिलाल नूं इन्नियां मारा पैंदियां तुहाडे इश्क पिछे तुहाडे नां पिछे इन्नियां मारा खांदा है। तो मेरे नबी दी मजलिस लगी सारे सहाबा बैठे। मेरे नबी ने फरमाया है कोई जरा मेरा बिलाल खरीद लिया है? बोलो सुभान अल्लाह। उस आशिक रसूल की गल हो रही है जरा मुअज़्ज़िन रसूल है। 20 मुहर्रमुल हराम विसाले पाक सैयदना बिलाल हबशी मेरे नबी की मजलिस लगी। मेरे नबी ने फरमाया है कोई जरा मेरा बिलाल नूं खरीद लिया है? ते उस मजलिस दे अंदर एक मेरे नबी दा आशिक बिलाल दे इश्क नूं लखां करोड़ां सलाम पर सिद्दीक दे इश्क नूं भी करोड़ां सलाम ने। उस मजलिस दे अंदर ना सैयदना अबू बकर सिद्दीक भी बैठे सन। ते मेरे नबी ने बस इतना फरमाया है को मेरे यार नूं खरीद लिया है? तो सैयदना अबू बकर सिद्दीक तुर पे। मेरे नबी ने फरमाया अगर कोई बिलाल नूं खरीदन जावे तो जांदे जांदा मेरा भी हिस्सा लै जावे। मेरे नबी ने फरमाया मेरा भी हिस्सा लै जावे। सैयदना अबू बकर सिद्दीक ने मुर कमली वाले वाल वेख्या तो कहन लगे हाथ जोड़ के कमली वालिया मैं की ते मेरी औकात की। कमली वाले मेरा माल भी तुहाडा मेरी जान भी तुहाडी मेरे माँ बाप भी तुहाडे तो कुर्बान। कमली वाले सिद्दीक बने तुहाडे नां दे तुहाडे नां ते सिद्दीक। कमली वाले सिद्दीक तुहाडे दर दे टुकड़े खा के पिया पलदा है। कमली वाले सब कुछ तुहाडा है। पर जेरे वेले सिद्दीक अकबर टुरे टुरे आए ना तो ओ मक्के दे जालम सैयदना बिलाल हबशी नूं लटा के ना जमीन ते गरम जमीन ते लटा के सैयदना बिलाल हबशी दे सीने ते कई मन दा पत्थर रख के बिलाल हबशी ते जुल्म सितम पिया करदे। इतना बिलाल हबशी ते जुल्म करदे ने कि बिलाल हबशी नूं जेरा भी पिया गुजरदा लागों दी ओहे जालिम कोई ठुड मार के गुजरदा है, कोई चपेर मार के गुजरदा है, कोई पत्थर मार के गुजरी जा रहा है। ते सैयदना अबू बकर सिद्दीक गुजरे ते कहन लगे उमैया तेनू शर्म नहीं आंदी क्यों बिलाल नूं पिया मारना? तो उमैया कहन लगा अबू बकर जे तेनू इन्ना ही एहसास है खरीद नहीं लैंदा? जे तेनू बिलाल दा इन्ना ही एहसास है बिलाल नूं खरीद नहीं लैंदा? ते बिलाल अबू बकर सिद्दीक दे इश्क ने खौला मारिया ते कहन लगे अबू बकर लगदा अज गल बन जावेगी, लगदा गल बन जाएगी। अबू बकर सिद्दीक फौरन कहन लगे बोल तू बेचना ते गल कर। तो उधर उमैया दे दिल च ख्याल आया अज मैं एडी वड्डी बोली लगा देवांगा कि जिड्डी मक्के च किसी ने अज तक ना लगाई होए। बिलाल ते कौलियां दे पा नहीं कोई खरीदा ते अज मैं हजारां दी बोली लगाना वा। ते उमैया कहन लगा अबू बकर जे बिलाल खरीदने 1000 दिरहम लगे। अबू बकर सिद्दीक सोचे विचार कीते अपने जेब चो 1000 दिनार निकाल के ओदे हाथ ते रख दिते। उमैया दे होश उड़ गए भाई इनू तो कोई कोलियां दे पा नहीं खरीदा ते इन्हें तो 1000 दे दिता। उमैया दा एक रंग जावे एक आवे ते जुबान कमी जावे जिसमें कमी जावे ते कहन लगा ना ना मेरी जुबान चो 1000 नहीं बल्कि मैं तो 2000 कहना सी। वो मेरे नबी दा आशिक सैयदना अबू बकर सिद्दीक उन्हें 1000 होर दिरहम निकाल के ओदे हाथ ते रखिया। तो उमैया फिर मुकर गया। मक्के दे लोग अपने घरां दी छत्तां ते चढ़ के पिया वेखदे ने। उमैया कहन लगा अबू बकर जे बिलाल खरीदना आओ जेरा तेरा गुलाम ओ भी दे। आपने फरमाया ओ भी तेरा। फरमाया ओ जेरी तेरी बांदी ओ भी दे। फरमाया ओ भी तेरी गुलामन। कहन लगा ओ जेरे तेरे ऊंट बकरियां ने ओ भी। कहन लगा ओ भी तेरे, सब कुछ तेरा।
تے امیہ پھر مکری جا رہا مکے دے لوگ کہنے لگے امیہ او ظالمہ کیوں پیا مکرنا ہے زبان کر کے مکری تے نہیں ہوندہ دے صدیق نو بلال دے جیرے ویلے امیہ نے کہنا جا صدیق بلال دے رہے ہوں تے ابو بکر صدیق حضرت بلال حبشی دے سینے تو کئی مندہ پتھر زور لا کے پتھر ہٹایا تے بلال حبشی دا ہاتھ پکڑ کے کہنے لگے اٹھ بلال تیرے خریدار آئے نہیں اٹھ بلال تیرے خریدار آئے نہیں تے جیرے ویلے بلال حبشی دا دامن پکڑے سیدنا ابو بکر صدیق نے اپنے کندھے تے رکھیا تے سیدنا ابو بکر صدیق ٹرے جا رہے تے پیچھے امیہ بول کے کہنے لگا ابو بکر اج برے گھاٹے دا سودا کر چلے آئے میں تینوں برا مکے دا سیانہ تاجر سمجھدار آواں اج برا گھاٹے دا سودا کر چلے آئے ابو بکر صدیق نے مر کے امیہ ول ویکھیا آئے کہنے لگا ظالما گھاٹے دا میں نہیں گھاٹے دا تو سودا کیتا ہے کہنے لگا میں تے ہزاراں درہم وٹ لوے نے میں تے ہزاراں دا ویچیا ہے بلال کوئی کولیاں دے پا نہیں خریدا تو تے ہزاراں دا خرید کے ٹر چلے آئے میں تے ہزاراں روپے وٹ لے نے ابو بکر صدیق کہنے لگے ظالما آج تو کدے ابو بکر نو آپ وک جاندا ابو بکر نے آپ وک جانا سے پر بلال نو خرید کے لے جانا کہندا او ظالما آج ابو بکر نو آپ وک جانا سی پر بلال نو خرید کے لے جانا سی بلال نو خرید کے لے جانا سی کیوں ایسے واسطے کہ ابو بکر صدیق دے دل چ خیال ہے ابو بکر سارے اپنے دل دی من کے سارے غلام آزاد کردا رہے ہیں اج اپنے یار دی من کے ایک تو نہیں آزاد کر دیندا او بلال حبشی جنوں ابو بکر صدیق نے خرید کے کملی والے دی بارگاہ چ لیاندا کملی والے دی بارگاہ چ لیاندا ایڈا سونا ابو بکر صدیق تے او کالے رنگ دا بلال حبشی میرے نبی دا عاشق تے عاشق بول کے کہندا ہے او اکھیاں بلا کوئی اکھیاں نے بھئیو اکھیاں بلا کوئی اکھیاں نے جیری نال ماہی دے لردیاں نہیں او اکھیاں بلا کوئی اکھیاں نے جیری نال ماہی دے لردیاں نہیں جیرے لگ جاوے ایک واری بے جیرے لگ جاوے ایک واری لکھ مورت پھر بھی مردیاں نہیں فرمایا او اکھیاں بھی بلا کوئی اکھیاں نے جرے نال ماہی دے لردیاں نہیں جنیاں لگ جان ایک واری او پھر لکھ وری مورو مردیاں نہیں بلال حبشی نو کملی والے دے نال عشق ہو گیا کملی والے دی اکھاں بلال دی اکھاں کملی والے نال لر گئیاں تے عاشق کہندا او اکھیاں بلا کوئی اکھیاں نہیں جرے نال ماہی دے لردیاں نہیں جریاں ایک وری لگ جان پھر لکھ وری مورو مردیاں نہیں او بلال حبشی دی آنکھ جری او کملی والے دے چہرے تے ایسی لگی کملی والے دے نا تو مارا کھائی جا رہا جو کملی والے دی بارگاہ چ آئے تو آن کے بلال اسنا ہاتھ بن کے تے نگاواں نیچیں تے بلال کھلوتے نے میرے نبی نے فرمایا بلال نظرہ اٹھا کہنے لگا سونیا غلاماں نے کدی اپنے مالک دے چہرے نہیں ویکھے غلام اپنے مالکاں دے چہرے وال ویکھنا غلاماں نوں مارا پیندیاں میرے نبی دے اکھاں چوں آنسو آ گئے میرے نبی نے فرمایا بلال میرے نا دے پیچھے مر چلے حضر نظراں اٹھائیاں میرے نبی نے فرمایا بلال نظراں اٹھا کے چلیا کر اگے تو انہاں کافراں دا غلام سے ہوں محمد عربی دا غلام بنیا نظراں اٹھا کے چلیا کر جیرے ویلے بلال حبشی نے پھر نظراں نیچیاں کیتیاں تو میرے نبی نے فرمایا بلال نظراں اٹھا بلال حبشی دی نگاہیں نیچیاں تو روئی جا رہے زاروں کی تار روئی جا رہے میرے نبی نے فرمایا بلال نظراں اٹھا حضرت بلال حبشی نے عرض کی تھی سونیا اسی غلاماں نے کدی اپنے مالکاں دے چہرے نہیں ویکھے
کملی والے سے غلام نظرہ اٹھائیے سانو مارا پہندیاں نے میرے نبی نے فرمایا بلال وہ نظرہ اٹھا کے چلے آ کر تو دنیا دار دا غلام نہیں رب دے یار دا غلام بنیا میرے نبی نے دوسری مرتبہ فرمایا بلال نظرہ اٹھا میرے نبی نے فرمایا بلال تو میرے نام دے پیچھے مارا کھا کے ٹر چلے آئے میرے نام دے پیچھے مارا کھا کے آیا ہے میرے نبی نے فرمایا صحابہ آج میرا دل کر دے میں اپنے بلال و انعام دے دوا سارے صحابہ حیران پریشان نے میرے نبی نے فرمایا بلال ساری امت تو پہلے میری امت جنت جاوے گی سارے نبی نالوں پہلے میں محمد جنت جاواں گا پر تیرا انعام ہے تو میرے تو پہلے جنت جاوے گا بلال دے چیخا نکل گیا عرض کی تھی سونیا میں کیویں جاواں گا میرے نبی نے فرمایا بلال تیری اٹھنی دے بہ کے میں جنت جانا ہے او دیاں واگاں پر کے اگے اگے ٹردا ہوئے میرے نبی نے فرمایا بلال تیرا انعام ہے وہ کہ ساری امت تو پہلے میری امت جنت جاوے گی سارے نبی نالوں پہلا میں محمد جنت جاواں گا بے شک جنت دا دروازہ میں کھولنا ہے لیکن بلال تیرا انعام ہے وہ کہ سارے نالوں پہلا تو نبی نالوں بھی جنت جاوے گا حضرت بلال حبشی نے ہاتھ جوڑ کر ذکر دی کملی والیا میں کیویں جاواں گا میں کیویں جاواں گا میرے نبی نے فرمایا جڑی اونٹنی تے بہ کے میں جانا ہے نا اس اونٹنی دی بہاڑا فر کے اگے اگے تو ٹردا ہوے گا تو ٹردا ہوئے گا میری ملت دے نوجوانوں بلال حبشی نو ابو بکر صدیق ایک دن کہنے لگا بلال انہی مارا کھانا ہے تو دل چ نام کیوں نہیں لیاتا تو ادھر ایک ظالم آیا تو کہنے لگا بلال تین میں انہیں 1000 درہم دواں گا تو محمد دا کلمہ چھڑ دے حضرت بلال حبشی کہنے لگے ظالمہ اگر میں محمد دا کلمہ چھڑ رہا ہوں میں انہیں مارا کیوں کھاندا میں محمد دا دامن چھڑ رہا ہوں مارا کیوں کھاندا وہ کہنے لگا بلال تینوں میں انہیں 1000 درہم دواں گا بلال انہیں 1000 درہم دواں گا بلال حبشی ایک وری اس ظالم وال ویکھن ایک وری کملی والے دے گھر وال ویکھن تے بلال حبشی رو کے کہندے نے مجھ کو دنیا کی دولت نہ زر چاہیے مجھ کو دنیا کی دولت نظر چاہیے مجھ کو دنیا کی دولت نظر چاہیے مجھ کو دنیا کی دولت نظر چاہیے مجھ کو آقا تیری ایک نظر چاہیے مجھ کو آقا تیری ایک نظر چاہیے بلال حبشی کہنے لگے ظالموں تسی تو مال و دولت دی کر دیو گل میں کی کرنا ہے مال و دولت مجھ کو دنیا کی دولت اور نظر چاہیے مجھ کو کملی والے کی ایک نظر چاہیے منو مصطفیٰ دی ایک نظر مل جائے میرے واسطے یہی کافی ہے حضرات دی وقار آج اس بلال حبشی دا تذکرہ کیتا ہے جیرا موازن رسول اور عاشق رسول ہے ایسا عاشق ساری زندگی نبی دے نات مارا کھاندہ رہا او ظالم گرم ریتاں دے لٹان دے رہے پھر بھی کہنے لگے بلال دس محمد دا دامن چھڑنا کہ نہیں چھڑنا کہنے لگے نہ چھڑے کی کرے گا تو کہنے لگے اسی تیری جان کر دیں گے بلال حبشی ہس کے کہنے لگے او ظالموں اس تو وڈا بلال ویسے اعزاز کیے اگر محمد دا دین نہیں رہا میں رب دی جان کی کرنی ہے کر دو میری جان کر دو اگر محمد دا ایمان نہیں رہا میں رب دی جان کی کرنی ہے میری ملت دے نوجوانوں او بلال حبشی جرا ساری زندگی نبی دے نات مارا کھاندہ رہا آخر تے نبی نے انعام کی دیتا کہ بلال سارے نبیوں تو پہلا تو جنت جاوے گا کس نہ جنت جاوے گا جس سواری تے بہ کے تیرے میرے نبی جنت وال جان گے نا اس سواری دیا مہارا پکڑ کے اگے اگے بلال ٹردا ہوئے گا اگے اگے بلال ٹردا ہوئے گا اللہ دی بارگاہ دعا اللہ تعالیٰ میرا پڑھنا آپ احباب دا سماعت فرمانا قبول فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین